غزل پیش کر رہیا کہ اندروں جاواں پک تے میں وی بخشی جاں۔ اندروں جاواں پک تے میں وی بخشی جاں، نکلے اوہدا شک تے میں وی بخشی جاں۔ گلہ اے نا، اس لئی دھخدا رہندا اے۔ گلہ اے نا، اس لئی دھخدا رہندا اے، بلے کلبوت دا سک تے میں وی بخشی جاں۔ اوہدے پیر گھٹن دیاں آساں لئی پھرنا۔ اوہدے پیر گھٹن دیاں آساں لئی پھرنا، اوہ جے پوے تھک تے میں وی بخشی جاں۔ نیویاں نظراں والا شتر سوار مینوں، نیویاں نظراں والا شتر سوار مینوں، موڑ تے لوے ڈک تے میں وی بخشی جاں۔ کوڑ نچوڑ تے بھر پیالہ دے مینوں، پی جاواں ایہہ اک تے میں وی بخشی جاں۔ اوہ جیہڑی تکنی نال قتل چا کیتا سہی، اوہ جیہڑی تکنی نال قتل چا کیتا سہی، فیر اوہ تکنی تک تے میں وی بخشی جاں۔ میرے ویہڑے آون توں شرمان والا ہو جاوے ان جھک تے میں وی بخشی جاں۔ اوہدے دتے ہجر والا ایہہ یار گدا، مہراں لواں پھک تے میں وی بخشی جاں۔ نیویاں نظراں والا شتر سوار مینوں، موڑ تے لوے ڈک تے میں وی بخشی جاں۔ اندروں جاواں پک تے میں وی بخشی جاں، نکلے اوہدا شک تے میں وی بخشی جاں۔